السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سر لینے آئے۔ یوں بندہ نوازی کے جوہر دکھائے، خود خاک جاؤں اور جواہر لٹائے۔ خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ رب العالمین دی حمد و ثنا کبریائی اور بڑائی تو بعد درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین تاجدار مدینہ سرور سینہ میرے اور تہاڈے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے رات دا کافی حصہ بیت چکی ہے۔
میں تہانوں دوستانوں نوجواناں اور بزرگانوں اور اپنے بڑے بھائی ترجمان مسلک اہل حدیث شیر پاکستان خطیب پاکستان شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب انہوں زیادہ آزمائش اندر امتحان اندر مبتلا نہیں کرانگا، بڑے ہی اختصار نال چند گزارشات سیرت مصطفیٰ کہہ دیو، بلند آواز نال کہہ دیو، تھوڑا جا زور لا کے محبت نال کہہ دیو، سیرت مصطفیٰ اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا تذکرہ بیان کر کے جاواں گا۔ آج تو 3-4 سال پہلے اس مسجد دے اندر میں حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا تذکرہ بیان کر کے گیا ساں۔ آج میرا دل کیتا ہے اشتہار پڑھ کے کہ میں اپنے محبوب پیغمبر علیہ السلام دی سیرت دا اخلاق دا تذکرہ بیان کر کے جاؤں۔ سیرت دیاں کتاباں اندر موجود ہے، نبی علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرماسن، آپ دی خدمت اندر یہود و نصارہ دا ایک وفد آیا، گروہ آیا، پیارے پیغمبر علیہ السلام نال مذاکرات کرن واسطے، گفتگو کرن واسطے آئے۔ انہاں آ کے پیارے پیغمبر علیہ السلام دے اس چہرے نو دیکھیا جس چہرے نو ایمان دی حالت اندر ایک دفعہ دیکھ لیا جائے، ایمان دی حالت اندر موت آ جائے، اللہ پاک اس جسم تو جہنم دی اگ نو حرام کر دیندا ہے۔ آئے نبی علیہ السلام دی خدمت اندر بیٹھ گئے، مذاکرات جاری نے، گفتگو جاری ہے۔ تھوڑی دیر گزر جان تو بعد کھڑے ہو کے جان لگے، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، آنے والو میرے تو ہاڈے اجے تک مذاکرات مکمل نہیں ہوئے، گفتگو مکمل نہیں ہوئی، تسی اپنے جو اغراض و مقاصد لے کے آئے جے میرے سامنے کھل کے بیان کرو۔ کہنے لگے سونے ساڈی عبادت دا ٹائم ہو گیا ہے، وقت ہو گیا ہے، اسی اپنے گرجے اندر جا رہے ہیں، اپنے
عبادت خانے اندر جا رہے ہیں اپنے مذہب دے مطابق، اپنے عقیدے دے مطابق عبادت کر کے تہاڈے کول دوبارہ پہنچ جاواں گے۔ میں قربان جاواں اپنے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت تو، اخلاق تو، حلیمیاں کریمیاں تو، پیار اور محبت تو۔ آپ نے فرمایا تسی یہودی جے، عیسائی جے، تسی اپنے گرجے اندر نہ جاؤ، اپنے عبادت خانے اندر نہ جاؤ، بلکہ اپنے مذہب دے مطابق غور کرنا، اپنے مذہب دے مطابق، اپنے عقیدے دے مطابق میری مسجد نبوی اندر عبادت کر لو۔ آقا کنہاں نو کہہ رہے ہیں؟ یہودیاں نو۔ بولو کنہاں نو کہہ رہے ہیں؟ یہودیاں نو، عیسائیاں نو، کہ تسی اپنے مذہب دے مطابق، اپنے عقیدے دے مطابق میری مسجد نبوی اندر عبادت کر لو۔ جدو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار والے جملے، پیار والے الفاظ اپنی اس زبان چوں نکالے جیڑی زبان رب دے آرڈر تو بغیر بول دی، اچھی بولو، رب دے آرڈر تو بغیر بول دی، لکھیا کتھے؟ وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ۔ پھر کہو سبحان اللہ۔ پٹوی صاحب نے تو ہٹے تے پابندی رائی سی کہ بلند آواز نال سبحان اللہ نہیں کہنا۔ میں تو ہٹی پابندی تولنی چاہنا، کیونکہ میرے تو بعد شیر پنجاب دا خطاب ہے، جا کے بیٹھو، بیدار ہو کے بیٹھو۔ وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ جندے لباں تے رب بھی بول دائے، جندے لباں تے رب بھی بول دائے، سونا رحمتاں دے موتی رول دائے، اندہ بولنا رب دا کلام آیا، کائنات دا سونا امام آیا، تے جیڑا کٹ جائے اس دے اشارے تے تیار جے، آقا دے اشارے تو کٹن لی تیار جے، اور دونوں ہاتھ کھڑے کر کے بولو تیار جے، آقا دے فرمان تو اپنا تن من دن قربان کرن لی تیار جے، حرمت رسول واسطے اور ختم نبوت واسطے اپنے گلے کٹوان لی تیار جے، حرمت رسول پر جان بھی، گج کے بولو ڈر گئے جے، ڈر گئے جے، حرمت رسول پر جان بھی، دونوں ہاتھ کھڑے کر کے حرمت رسول پر جان بھی، جیڑا کٹ جائے اس دے اشارے دے، تے مر جائے اس دے دیوارے دے، اندہ نیک تے نیک انجام آیا، کائنات دا سونا امام آیا، کائنات دا سونا امام آیا،
پیارے پیغمبر علیہ صلوات و سلام فرماؤندے نے تسی اپنے مذہب دے مطابق اپنے عقیدے دے مطابق میری مسجد نبوی اندر عبادت کر لو، اپنے گرجے اندر نہ جاؤ، اپنے عبادت خانے اندر نہ جاؤ۔ میں اپنے محبوب پیغمبر علیہ صلوات و سلام دی سیرت تو آقا دے اخلاق تو سارا جہان قربان کر دیواں۔ جدو میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار والے جملے محبت والے جملے استعمال فرمائے، جننے یہودی آئے نے عیسائی آئے نے یہ سارے ہی کہنے لگے وَأَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله۔ او فقیریے والیو اردہ گرتو آن والیو پیغمبر دیو پروانیو دیوانیو صدیق دی صداقت نال پیار کرن والیو فاروق دی عدالت نال محبت کرن والیو عثمان دے حیا نال پیار کرن والیو علی دی جرت نال محبت کرن والیو امی عائشہ دی سیرت نال پیار کرن والیو شان اہل بیت نال محبت کرن والیو عظمت صحابہ عظمت صحابیات نال پیار کرن والے ہو گل پیار نال سن لے آجے ایک کلمہ کیوں نہ پڑھ دے آواز آندی ہے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ ایک کلمہ کیوں نہ پڑھ دے آواز آندی ہے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ اندے ایک کوئی کیلڑی جان سی اللہ جتھے شیخ القرآن خطیب پاکستان حضرت مولانا محمد حسین صاحب شیخو پوری سب کہو رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے نے انہوں دی قبر نو نور نال منور فرما تے قبر نو جنت دا بغیچہ بنا وہ کہا کرتے سن اندے کوئی کیلڑی جان سی اندہ دشمن سارا جہان سی اندے ایک کوئی کیلڑی جان سی اندہ دشمن سارا جہان سی سچی گل تے میٹھی زبان سی تانیوں ہی سارے جہان تے چھا گیا۔ مینوں یاد آیا تفسیر قرطبی دی اندر لکھے آئے روح المعانی دی اندر لکھے آئے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک دن مسجد نبوی دی اندر بیٹھے نے اللہ تانوں بار بار لے جائے اچھی آمین کہہ دیو اللہ تانوں مکے بار بار لے جائے مدینے بار بار لے جائے بیت اللہ دیاں زیارتاں نصیب فرمائے مسجد نبوی دی زیارت نصیب فرمائے
میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر بیٹھے نے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے خدمت دے اندر یہودیاں دا ایک بہت بڑا عالم آیا تے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی میٹھی زبان دے وچوں سورہ یوسف دیاں تلاوتاں کردے پے نے، سورہ یوسف پڑھدے پے نے۔ اے یہودی آیا میرے پیغمبر دی خدمت دے اندر، انہیں سورہ یوسف دیاں تلاوتاں سنیاں نا تے کہن لگا سونیا مینوں یہ دسو تاں سائے تانوں حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دا واقعہ کنے سکھلایا ہے؟ تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک نے مینوں سکھلایا ہے۔ اے دوڑیا دوڑیا نا اپنے ساتھیاں دے کول چلا جاندا ہے، انہاں نوں جا کے کہن لگا میں کہنا اللہ دے پیغمبر جادوگر نے، تسی بھی کہندے دے اللہ دے محبوب پیغمبر جادوگر نے، اپنے کولوں کلام بنا کے تے ساڈے سامنے پیش کر دیندے نے۔ اج میں انہاں دی زبان دے وچوں حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دا واقعہ اس طرح سن کے آیا جس طرح اللہ پاک نے تورات اندر بیان فرمایا ہے، انجیل اندر بیان فرمایا ہے۔ اس سارے یہودی میرے پیغمبر علیہ السلام دے خدمت دے اندر پہنچ جاندے نے تے کہن لگے سونیا سانو حضرت یوسف علیہ السلام دا واقعہ سناؤ، سورہ یوسف سناؤ۔ تے میرے پیغمبر علیہ السلام نے اپنیاں نظراں تاں کیتیاں آسمان والا چہرہ کر کے میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے اللہ سونیا انک لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء۔ اللہ موقع بن گیا ہے، اللہ قرآن پڑھنا میرا کام ہے، ہدایت دینا تیرا کام ہے۔ اللہ یہودی تیرا کلام سننے واسطے آئے نے، عیسائی تیرا قرآن سننے واسطے آئے نے۔ اے عرشاں والیا قرآن پڑھنا میرا کام ہے، ہدایت دینا تیرا کام ہے۔ انتظار اندر بیٹھے نے اللہ دے محبوب پیغمبر سورہ یوسف دیاں تلاوتاں سنان تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے دل وچ ہاں ماری تے سورہ یوسف دیاں تلاوتاں شروع کر دیندے نے۔ قصہ مختصر آقا علیہ الصلوۃ والسلام پڑھدے پڑھدے ان آیات تے پہنچ دے نے کالو یا ابانا۔ قرآن مٹھاس والا تے میرے پیغمبر دی زبان مٹھاس والی، قرآن مٹھا تے میرے محبوب دی زبان مٹھی۔ اے رزلٹ نکل لگا جے، نتیجہ نکل لگا جے، پیار اور محبت دا۔ قرآن پیار والا، پیغمبر دی زبان پیار والی، قرآن محبت والا، محبوب دی زبان محبت والی، قرآن مٹھاس والا، آقا دی زبان مٹھاس والی۔ میرے مصطفیٰ علیہ السلام نا سورہ یوسف دیاں تلاوتاں کر رہے نے تے پڑھدے پڑھدے ایتھے پہنچے نا قالوا یا ابانا ما لک لا تأمنا علی یوسف وإنا له لناصحون ارسل معنا غدا يرتع ويلعب وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ آقا پڑھدے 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 اس آیت پہنچے قالا انما اشکو بثی وحزنی الی اللہ۔ اگر کوئی
کوئی دکھی میرے مجمع اندر آیا ہے، اگر کوئی پریشان اس اجتماع دے اندر آیا ہے تے گل میری پیار نال سن کے جائے۔ اج دا میرا پیغام کریا کریا بستے بستے نگر نگر شہر شہر پہنچا دین۔ جیڑا پیغام میں اپنے بڑے بھائی حضرت مولانا منظور احمد صاحب دی موجودگی دی اندر فخر دے نال بیان کر رہے ہیں، ذرا توجہ فرماؤنا۔ اگر کوئی دکھی میرے مجمع اندر آیا ہے، پریشان میرے مجمع دے اندر آیا ہے، اجتماع دے اندر آیا ہے، اج تو بعد اس دعا نو یاد کر کے جایا جے، قرآن دی ایت یاد کر کے جایا جے۔ دکھ آ جائے تے اس ایت نو کسرت دے نال پڑھیا جے، اپنے دکھ تے اپنیاں پریشانیاں اللہ دے سپرد کر دیا جے، اللہ ضرور تہاڈیاں پریشانیاں نو دور کر دے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نا پڑھتے پڑھتے تھے پہنچ دے نے، قال انما اشکو بسی وحزنی الی اللہ وعالم من اللہ ما لا تعلمون۔ میرے بھائی، میرے محبوب پیغمبر علیہ السلام قرآن پڑھتے جا رہے ہیں، اے میرے آقا نو سجیوں تک دینے، آقا نو کھبیوں تک دینے، میرے آقا دے ہونٹاں ول ویندے نے، میرے محبوب دے دندان مبارک ول ویندے نے، آقا دیاں زلفاں ول ویندے نے، آقا دی کالی کمبلی ول ویندے نے، اس کمبلی ول ویندے نے جیڑی کمبلی دیاں قسماں اللہ قرآن اندر اٹھا رہے آئے۔ یا ایھا المدثر، پچھلا محلہ سبحان اللہ نہیں کہہ رہا، پتہ نہیں انہوں جنت اندر درخت یا ایھا المدثر یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ آقا دے چہرے وال ویندے نے، مکھڑے وال ویندے نے، بار بار تک دے جا رہے نے۔ میرے بھائی، آقا قرآن پڑھ دے جا رہے نے، میرے پیغمبر دے چہرے نو تک دے جا رہے نے، جس چہرے دیاں قسماں اللہ قرآن اندر اٹھا رہے آئے، یہودی عیسائی اس چہرے نو ویکھ رہے نے۔ والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الأولی۔ اس چہرے نو ویکھ رہے نے جس چہرے دے متعلق بابا جی سمسام رحمت اللہ علیہ نے کیا ہے، میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا، ویکھاں تے کٹ جائے دکھڑا، ہوے ہرا دل سکھڑا، ٹھر جانے اکھیاں میریاں جو سفنیاں نے کیریاں۔ کوئی چہرے نو تلوار کہے، تلوار دے کوئی دار کہے، کوئی بجلی دا چمکار کہے، کوئی بدر دا لشکار کہے، پر میں عنایت اللہ ربانی چن کہا انصاف نہیں،
پر میں عنایت اللہ ربانی چن کہا انصاف نہیں، چن داتا چہرہ صاف نہیں، چن آپ بھکھا دید دا پج لا کے آندا عید دا، ایتھے چن نو پوچھدا کون ہے، ایتھے سورج دی نیویں تون ہے، جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی میرے لال نو، او میرے بھائی اس چہرے نو بار بار پہ تک دینے، آقا قرآن پڑھ دے جا رہے نے، اے میرے پیغمبر دے چہرے نو ویندے جا رہے نے، جس چہرے دے متعلق میرے بھائی مدینے دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں اپنے مکانہ دیاں چھتاں تے چڑیاں نے، تے میرے مصطفیٰ علیہ السلام نو اہلاً و سہلاً کہہ رہیاں نے، خوش آمدید کہہ رہیاں نے، تے کی کہندیاں نے، طلع البدر علینا من ثنیۃ الوداع وجب الشکر علینا ما دا للہ داعی ایھا المبعوث فینا جئت بالامر المطاع۔ اور تسی کہنا عنایت اللہ ربانی عربی اشعار پڑھ دیتے جے، مدینے دیاں بچیاں انہاں دی محبت دا اظہار کر دیتا جے، پیار دا اظہار کر دیتا جے، عربی سنا دیتی جے، سانو پتہ نہیں چلیا انہاں چھوٹیاں چھوٹیاں بچیاں نے مدینے دیاں مکانہ دیاں چھتاں تے کھڑے ہو کے محبوب پیغمبر علیہ السلام دا، امام الحرمین دا، امام القبلتین دا، سید الثقلین دا، تاجدار مدینہ دا، سرور سینہ دا، وضحا دے مکھڑے والے دا، علم نشرہ دے سینے والے دا، وما رمیتا اس رمیتا دے ہتھاں والے دا، وما ینطقو عن الہوا دی زبان والے دا، وضحا دے مکھڑے والے دا، پیکر حسن و جمال دا، صاحب شرف و کمال دا، بدر و دجا دا، والی بطحا دا، شیما دویر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، انہاں دا کس طرح استقبال کیتا ہے، اہلاً و سہلاً کے آئے، آ میرے بھائی میں تینوں اپنی بولی دی اندر بات سنا کے اپنی بات نو اگے چلاواں، اے کہہ رہیاں نے اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں، اج آ گئے پیر حقانی نیے، مائی آمنہ دے دل جانی نیے، مائی آمنہ دے دل جانی نیے، تے جبریل جنان دا دربانی نیے، اسی گولیاں اس سرکار دیاں، اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں، اج چن خوشی دا چڑھیا نی، سونا شہر مدینے وڑیا نی، سارا شہر مدینہ ٹھریا نی، واوا رونقاں شہر بازار دیاں، اسے کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں، اللہ رحمت می برسائے نی، اللہ رحمت می برسائے نی، نبی شہر مدینے آئے نی، سوکھے بوٹے پھر ہار آئے نی، بونداں برسیاں ابر بہار دیاں، تے واوا شان تیری
اسواری دا واوا شان تیری اسواری دا کڈا رتبہ سلم پہاڑی دا سانو حکم تابعہ داری دا سارے بولو سانو حکم تابعہ ذرا چہرے تے بھی ہاتھ پھیرو کندے ہاتھ وچ پیغمبر دی سنت آئی ہے اور کندے ہاتھ وچ نہیں آئی سانو حکم تابعہ داری دا اسی گولیاں اس سرکار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو میرے مصطفیٰ علیہ السلام دی زبان مبارک چوں جمال مصطفیٰ یہ علیحدہ مضمون ہے اللہ نے پھر موقع دیتا تو میں انشاءاللہ سنا جاواں گا ذرا توجہ کرنا اللہ اکبر پیارے پیغمبر علیہ السلام دی زبان مبارک چوں سورہ یوسف دیاں تلاوتاں سن رہے نے سورہ یوسف مکمل ہوئی تے سارے کہن لگے وَنَشْهَدُ اللَّهِ پڑھ لو بابیو کلمہ تا پڑھ لو کلمہ پڑھاں تو بھی شرم کر رہے جے اللہ پہلے آسمان تے آ گئے نے پچھلی رات دا ٹائم ہو گیا ہے اور تاریخ شیر پنجاب صاحب بدل گئی تاریخ یقین جانو اللہ میں نو ریاکاری تو بچائے میں بڑی شرم محسوس کر رہے ہیں میں چاہتا سا ایک گھر لیٹے رہندے میری تقریر مکمل ہو جاندی پھر آ جاندے چلو اگر کوئی میرے کو کمی کوتاہی ہوئی تو میں نو بعد اندر کو میری غلطی بھی دس دین دے تو میری اصلاح ہو جائے گی ذرا توجہ فرماؤ اللہ اکبر کہنے لگے وَنَشْهَدُ اللَّهِ جاری رکھو میں پھر جا کے سو جاؤں یہ بھی پھر گستاخی ہو جائے گی اللہ پاک تو آڑی محبت قبول فرمائے اللہ میرے بڑے بھائی نو صحت والی ایمان والی لمبی زندگی نصیب فرمائے یقین جانو ساڑھے اس بھائی نے اپنے نال لیا کے اسٹیج تے کھڑے کر کے بڑے بڑے خطیب بنا دیتے ہیں اور میں سمجھنا انہاں دا صدقہ جاریہ ہے انہاں دا صدقہ جاریہ ہے انشاءاللہ میں کیڑے خطیب دا نام لواں کہ کنہ خطیبانو اگر مقام عظمت شان ملی ہے تے میرے بھائی دیاں دعاواں دی وجہ تو اور انہاں دی محنت دی وجہ تو اللہ پاک انہاں خطیباں نے انہاں واسطے صدقہ جاریہ بنائے تو ذرا غور فرماؤنا میں داسے رہے ہیں یہ جتنے بھی آئے نے کہن لگے وَنَشْهَدُ اللَّهِ نہیں اجے گل نہیں بنی وَنَشْهَدُ شہادت دی انگلی کھڑی کر کے احسان لائی ذرا نہ سارے انہوں اپنی ویڈیو اندر لیا تاکہ نہ دا پیغام پہنچ جائے کریا بستی نگر شہر وَنَشْهَدُ آواز نہیں آئی انگلی تا شہادت ہی کھڑی ہوگی انڈیا قریب ہے ڈرو نہ اجے میں اگے جا کے مجاہدانہ پیغام ایک دے کے جانا ہے تو انہوں دوستانوں جگا کے جانا ہے وَنَشْهَدُ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ کیوں نہ کلمہ پڑھ دے آواز آندی نون والکلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ پھر میں اپنی محبت دا اظہار کر نہ جاواں، مدینے دے چن تو میں چنوار دیواں،
اور تسی بھی تیار جے جانا قربان کرن لی تیار جے نا مدینے دے اللہ جتھے میرا یزدانی لیٹیا ان دی قبر نو نور نال منور فرما اللہ انہوں دی قبر نو جنت دا بغیچہ بنا اللہ حضرت علامہ احسان علی ظہیر شہید دی قبر نو نور نال منور فرما نعرہ تکبیر جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا ربانی تیرا نام حضرت رہے گا مولانا عنایت اللہ ربانی صاحب حافظ شہادت اللہ صاحب دا بڑا پیار ہے انہوں نے مسلسل میرے نال رابطہ رکھیا جدوں نہ میں نو کیا کہ حضرت بھی تشریف لے آ رہے نے میں کیا پھر کوئی گل نہیں میں نہ بھی آیا تے جلسہ تہاڈا مکمل ہو جائے گا لیکن انہاں بار بار میرے نال رابطہ رکھیا اللہ ساڈا آنا قبول فرمائے اللہ انہاں نوجواناں دا پیار قبول فرمائے محبت قبول فرمائے تو میں دس رہا مدینے دے چن تو میں چن وار دیواں تے چن نو بھی کر کے دکھن وار دیواں میں تن وار دیواں تے من وار دیواں میں تن وار دیواں تے من وار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں میں تن وار دیواں تے من وار دیواں اتر نال مشکے ختن وار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں میں تن وار دیواں تے من وار دیواں مدینے دے پھول تو میں چمن وار دیواں مدینے دے پھول تو میں چمن وار دیواں ایسے نبی تو میں وطن وار دیواں مدینے دے پھول تو میں چمن وار دیواں ایسے نبی تو میں وطن وار دیواں میں تن وار دیواں تے من وار دیواں میں تن وار دیواں تے من وار دیواں مدینے دے پھول تو میں چمن وار دیواں میں شاہ راگ دی شاہ توجہ میرے وال میں شاہ راگ دی شاہ راگ تو راگ وار دیواں میں شاہ راگ دی شاہ راگ تو راگ وار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں میں تن وار دیواں تے میں من وار دیواں میں سردار جگ تو میں جگ وار دیواں میں سردار جگ تو میں جگ وار دیواں میں سردار جگ تو میں جگ وار دیواں ان دی جُتی تو میں پگ وار دیواں میں ساش عظمت مصطفیٰ شان مصطفیٰ احترام مصطفیٰ مقام مصطفیٰ شیر ربانی حضرت مولانا قاری عنایت اللہ ربانی صاحب اہل حدیث مولانا منظور احمد صاحب حضرت مولانا تکبیر حضرت مولانا سلیمان ربانی صاحب حضرت مولانا زکریا ساکی صاحب سارے ہی صاحب تسی سارے ہی صاحب زندہ باد تو غور فرماؤ میں سردار جگ تو میں جگوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں تنوار دیواں تے منوار دیواں میں اولاد پینا پائی وار دیواں میں اولاد کی لہیا کتے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضون
تجعلونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی مجاہد وجہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ میں سردار جگ تو میں جگوار دیواں، میں اولاد پینا پائی وار دیواں، سنے بیویاں باب مائی وار دیواں، اندے جتی اتوں میں پگوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں تنوار دیواں تے منوار دیواں۔ آواز آندی ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اخلاق مصطفیٰ، سیرت مصطفیٰ، پیارے پیغمبر جناب محمد۔ میں اختتام والا آ رہے ہیں، چند منٹاں تو بعد شیر پنجاب دا بیان شروع ہو جائے گا۔ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دی توحید دا پیغام دین واسطے، اپنی نبوت و رسالت دا اعلان کرنے واسطے گئے طیف دی بستی اندر، تے پیغام جا کے کی دیتا ہے لا الہ لا۔ اور سنو، میں حضرت دی موجودگی اندر، انڈیا قریب ہے، بارڈر قریب ہے، میں مودی سرکار نو اپنے بڑے بھائی دی موجودگی اندر اے پیغام دے جانا کہ مودی صاحب، پاکستان اتحاد دا دائی ہے، توجہ میرے ول، پاکستان اتحاد دا دائی ہے، اتفاق دا دائی ہے، پاکستان امن دا درس دیندہ ہے، محبت دا درس دیندہ ہے، لیکن سن لے، اگر تو پاکستان دے نال ٹکرایا اور اپنا ذہن بنایا کہ میں پاکستان دے نال جنگ کرانگا، پھر سن لے، تینو مجاہدین اسلام اور میری پاک فوج، میری پاک رینجر انشاءاللہ تینو ایک دا جواب پتھر دے گی۔ اگر تو ساڑھے نال ٹکرایا انشاءاللہ تو پاش پاش ہو جائے گا۔ پاکستان کا مطلب کیا؟ تیرا میرا رشتہ کیا؟ شیر پاکستان مولانا منظور احمد سے رشتہ کیا؟ لا الہ الا اللہ، مولانا عنایت اللہ ربانی سے رشتہ کیا؟ لا الہ الا اللہ، پاک فوج کے جان نثار بے شمار، پاک فوج کے جان نثار، بے شمار بے شمار، پاک فوج کے جان نثار، پاک فوج کے جان نثار، پاک فوج قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ، پاک فوج قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ۔ شیر ربانی مولانا عنایت اللہ ربانی صاحب۔ اور میں اس بارڈر دی سرزمین تے برملا بلا جھجک پیغام دے جاواں کہ میری پاک فوج، میری پاک رینجر پاکستان دے دفاع واسطے، پاکستان دی سلامتی واسطے، پاکستان دی محبت واسطے، پاکستان دے پیار واسطے جتھے تہاڈا پسینہ گرے گا انشاءاللہ اہل حدیثاں دا اوتھے خون گرے گا۔ نعرہ تکبیر،
مطلب کیا؟ پاکستان کا مطلب کیا؟ حضرت مولانا عنایت اللہ ربانی صاحب. اور انشاءاللہ مجاہدین اسلام تہاڈے کندے نال کندھا ملا کے اپنیاں جاناں دے نذرانے پیش کر دیں گے. اور میں تہاڈے کولوں وعدہ لینا چاہنا، کیا تسی سارے دوست احباب پاکستان دے دفاع واسطے، پاکستان دی سلامتی واسطے اپنا تن من دن قربان کرن لی تیار جے؟ دونوں ہاتھ کھڑے کر کے بولو تیار جے، پھر بولو تیار جے. پاک فوج نال اپنے کندھے نال انہاں دے کندھے نال کندھا ملا کے اپنیاں جاناں دے نذرانے پیش کرن لی تیار جے؟ انشاءاللہ جتھے میری پاک فوج اور پاک رینجر دا پسینہ گرے گا انشاءاللہ ساڈا اوتھے خون گرے گا انشاءاللہ. تو بات لمبی ہوگی، میں اپنی بات نو مقاواں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ. اج میں اپنی گورنمنٹ نو کچھ نہیں کہنا چونکہ میری بریک تے تھوڑا جا پیر رکھے آ گیا ہے، ورنہ میں معافتہ نہیں کردا ہوندا. اے ضرور کہاں گا کہ پاکستان دے بزدل حکمرانوں اگر اس ملک پاکستان دا دفاع چاہندے جے، اس ملک دی سلامتی چاہندے جے، تو اس ملک دے اندر اکھاں بند کر کے رب دا قرآن نافذ کرو، محمد دا فرمان نافذ کرو. انشاءاللہ قرآن نافذ ہوئے گا. شیر کی للکار ہے، للکار ہے، للکار ہے. شیر کی للکار ہے. انشاءاللہ قرآن نافذ. اور سنو، میرے ملک پاکستان نون لیگ دے منشور دی ضرورت نہیں، میرے ملک پاکستان کاف لیگ دے منشور دی ضرورت نہیں، میرے ملک پاکستان پیپلز پارٹی دے منشور دی ضرورت نہیں، میرے ملک پاکستان طریق انصاف دے منشور دی ضرورت نہیں، میرے ملک پاکستان صدیق دی صداقت دی ضرورت ہے، فاروق دی عدالت دی ضرورت ہے، عثمان دی حیات دی ضرورت ہے، علی دی جرت دی ضرورت ہے، امی عائشہ دی سیرت دی ضرورت ہے، شان اہل بیت دی سیرت دی ضرورت ہے. میرے ملک پاکستان رب دے قرآن دی ضرورت ہے، محمد دے فرمان دی ضرورت ہے. تو میرے بھائی پیارے پیغمبر علیہ السلام رب دی توحید دا پیغام دین واسطے طیف دی بستی اندر گئے. آقا نے فرمایا طیف والو اگر کامیابی چاہندے جے، اگر جنت دا ٹکٹ چاہندے جے، جہنم تو بچنا چاہندے جے، تو پھر کہہ دیو لا الہ الا اللہ. تے گل مقدراں تو بغیر نہیں بندے. اے مقدراں والے جے 2-4 منٹ توجہ کرے آجے، مقدراں والے جے رب دے گھر اندر آئے جے اللہ دا قرآن سنن واسطے اور صاحب قرآن دا فرمان سنن واسطے، مقدراں تے نصیباں والے جے میرے بھائی گل مقدراں تو بغیر نہیں بندے. میرے شیخ طیف دی بستی بار بار دیکھ کے آئے نے، میں فقیر بھی 3 دفعہ طیف دی بستی دی زیارت کر کے آیا. ذرا توجہ فرماؤنا، میرے محبوب پیغمبر علیہ السلام نا اللہ دی توحید دا درس دے رہے نے، انہاں اپنیاں چولیاں دے اندر پتھر پا رہے نے، کوئی سجیوں پتھر مار رہے، ہائے ہائے کوئی کھبیوں پتھر مار رہے. میرے محبوب علیہ السلام بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے، اے بازو تو پکڑ کے کھڑا کر دیندے نے، اے پھر پتھر مارنے شروع کر دیندے نے. میں سیرت ابن ہشام اندر پڑھے آئے، آقا پھر زمین تے گر جاندے نے، اے پھر بازو تو پکڑ دینے تے پھر کھڑا کر کے پتھر مارنے شروع کر دیندے نے. میں الرحیق المخدوم دے اندر پڑھے آئے، میرے پیغمبر علیہ السلام تیسری دفعہ زمین تے گر جاندے نے، اے پھر کھڑا کر کے سونے پیغمبر علیہ
सलात व सलाम नू पत्थर मारने शुरू कर देंदे ने ते हजरत ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु मेरे मुस्तफा दे नाल ने कहन लगे सोनिया वेखो तां सही तुहाडा सारा जिस्म जख्मां दे नाल चूरो चूर हो गया है सोनिया इन्हां वास्ते बददुआई कर देवो आका मैं तुहाडी अज़मत तो कुर्बान जावां मैं तुहाडी सीरत तो कुर्बान जावां और मैं सारा जहान तुहाडी जुत्ती दी खाक तो कुर्बान कर देवां मेरे पैगंबर अली सलात व सलाम फरमाउंदे ने ज़ैद मेरी एक गल जरा नोट कर ले मैं कायनात वाले वास्ते मैं ज़ामत नहीं बन के आया मुहम्मद रहमत बन के आया है मैं बददुआवां करन नहीं आया मैं तो दुआवां करन वास्ते आया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन ए पत्थर मार रहे ने ते मेरे पैगंबर अली सलातो व सलाम ने प्यार मुहब्बत वाले व मार मैता इस मैता वाले हाथ उठाए हुए ने आका फरमांदे ने ओ पत्थर मारन वाले यारा ये पत्थर मार रहे ने ते मेरे आका उन्हां नाल प्यार कर रहे ने मुहब्बतां कर रहे ने मेरे महबूब अली सलाम फरमाउंदे ने ओ पत्थर मारन वाले यारा जे करान मिले तू मैनू कसम खुदा दी मैं अल्लाह कोलों ते जन्नत लै दियां तैनू ओ ताइयों रहमत आलम रब ने ताइयों रहमत आलम रब ने तेरा नाम रखाया दोज़खियां नू इन बाहों फड़ के ते जन्नत दारा पाया कैसा अखलाक मेरे मुस्तफा दा कैसियां हलीमियां मेरे पैगंबर दियां कैसी सीरत मेरे मुस्तफा दे फरमाउंदे ने बरे थे उनकी झोलियों में पत्थर संग बारी को भरे थे उनकी झोलियों में पत्थर संग बारी को निशाना दूर से करने लगे महबूब बारी को वो अब्र लुत्फ जिसके साया को गुलशन तरसते थे वो अब्र लुत्फ जिसके साया को गुलशन तरसते थे यहाँ तैफ में उसके जिस्म पर पत्थर बरसते थे वो सीना जिसके अंदर नूरे हक मस्तूर रहता था तवज्जो करी मेरी आखिरी बातां वो सीना जिसके अंदर नूरे हक मस्तूर रहता था वो यहाँ शक हुआ जाता था उससे खून बहता था
لیکن میرے آقا دا پیار سارا جسم زخماں نال چورو چور ہے. میرے مصطفیٰ دی محبت، میرے مصطفیٰ دا پیار، میرے مصطفیٰ دی سیرت. الہی رحم کر، غور کرنا، دعا مانگی الہی، دعا مانگی الہی، قوم کو چشم بصیرت دے. الہی رحم کر ان پر، ان کو نور ہدایت دے. جہالت ہی نے رکھا ہے صداقت کے خلاف ان کو، بیچارے بے خبر انجان ہے، کر دے معاف ان کو. الہی رحم کر کوثر طیف کے مسکینوں پر. الہی رحم کر کوثر طیف کے مسکینوں پر. الہی پھول برسا ان پتھروں والی زمینوں پر. اللہ پاک میری حاضری اور تہاڈی حاضری اپنے دربار اندر قبول فرمائے، ذریعہ نجات بنائے. اللہ پاک تہاڈا آنا قبول فرمائے. اللہ پاک نے پھر کدی موقع دیتا تو میں جس مقام تے اپنی بات نو چھوڑیا اس تو اگے چلاواں گا. اللہ میری حاضری اور تہاڈی تشریف آوری اور تمام علماء کرام دا آنا، اور خصوصاً میرے بڑے بھائی شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب، انہاں دا تشریف لے آنا، اور تمام علماء کرام دا تشریف لے آنا. اللہ اپنی دربار اندر قبول فرمائے، ذریعہ نجات بنائے. میرے بھائی حافظ شہادت اللہ صاحب اور بھائی احسان لائی بڑے پیار تے محبت نال تشریف لے آئے نے. اس مسجد خطیب دا نام کیا ہے؟ قاری ماشاءاللہ قاری فاروق صاحب. اللہ پاک انہاں دیاں جوانیاں اندر برکتاں عطا فرمائے، علم و عمل دے اندر برکتاں عطا فرمائے. اللہ پاک انہاں سارے نوجواناں نو صحت والی، ایمان والی لمبی زندگی نصیب فرمائے. اج دا اے مکمل پروگرام ساڈے برخردار ساڈے چھوٹے بھائی بھی نے، احسان لائی یزدانی گیسٹ ہاؤس والے الہ آباد تو تشریف لے آئے نے. جنہاں دوستاں نو اج دا پروگرام چاہیدہ ہوئے انہاں کول حاصل کر سکدے نے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.